السلام علیکم۔ ایتھے رکھ نیوز ویکھن والے سارے جیاں نوں محمد سعد جی آیاں نوں آکھدا اے۔ ہن تک دیاں کجھ وڈیاں خبراں لے کے تہاڈی سیوا وچ۔ چون کمیشن نے اسلام آباد پولیس نوں عمران خان نوں گرفتار کر کے منگلوار دی سویرے 10 وجے پیش کرن دا حکم دے دتا۔ پاکستان پیپلز پارٹی دی وزیر شیری رحمان نے آکھیا کہ راکھے وزیر اعظم دا فیصلہ حالے تیکر نہیں ہویا، نام دے حوالے نال جھوٹیاں خبراں چلائیاں جا رہیاں نیں۔ موسم دا حال دسن والے محکمے نے وگدے ہفتے ملک بھر وچ مون سون دا مینہ جاری رہن دی بھوکھ گوئی کر دتی۔ ایس دوران پنجاب اتے سندھ دے باہرلے کھیتراں وچ مولھے دھار بدل واہی جاری رہ سکدی اے۔ وزیر اعظم شہباز شریف نے قطر کولوں سستی گیس لیاون the plan بنا لیا اے اتے گیس ملک وچ چلدے ہوئے کارخانیاں نوں دتی جاوے گی۔ پورے ملک وچ سونے دے 1 تولے دے مل وچ 2000 روپے توں ودھ دا وادھا۔ 10 گرام سونے دے مل وچ 2143 روپے دے وادھے نال کراچی، کوئٹہ، حیدرآباد، پشور، اسلام آباد سنے گوجرانوالہ، لائلپور، راولپنڈی، ملتان دے سنیاراں دے بازاراں وچ 1,93,158 روپے ہو گیا۔ پنجاب سرکار ولوں پنجاب دے سرکاری افسراں لئی خریدیاں جا رہیاں نویاں گڈیاں نوں لے کے پنجاب سنے پاکستان بھر دے لوکاں ولوں ماڑے مالی حالات ویکھدے ہویاں بے لوڑے خرچے نوں لے کے سوشل میڈیا اتے روسا وکھایا جا رہیا اے۔ ایس معاملے اتے لاہور ہائی کورٹ نے پنجاب دے سرکاری محکمیاں تے افسراں دے ورتوں وچ گڈیاں دی پورن رپورٹ منگ لئی ہے، جو کہ 10 دناں دے وچ وچ پنجاب سرکار نوں لاہور ہائی کورٹ وچ جمع کرانی ہے۔ اسلام آباد وچ سول جج دی جنانی نے گھر وچ کم کرن والی 12 سالاں دی کڑی نوں کٹ دتا۔ کڑی دے ماپیاں دا کہنا اے کہ مالکن نے چوری دا الزام لا کے ساڈی بچی نوں کٹیا۔ بچی دی حالت وگڑن نال مالکن نے اوہنوں گھروں باہر سٹ دتا۔ مالکن دے کٹن نال ساڈی کڑی دے ہتھ، پیر اتے دند وی ٹٹ گئے۔ کڑی نوں ماڑی حالت وچ ڈی ایچ کیو ہسپتال داخل کرایا گیا۔ اوتھے ڈاکٹراں مطابق بچی دے منہ اتے تشدد کرن دے نشان موجود دسے جا رہے نیں۔ دوجے پاسے جج صاحب نے کہیا اے، میری جنانی دیاں ٹوماں غائب نیں، پر اساں ایس کڑی نوں نہیں ماریا، بلکہ کڑی دی ماں نے ایہنوں ماریا کٹیا ہے۔ جج عاصم حفیظ دا ایہہ وی کہنا سی کہ جدوں میں ایس نوکرانی بچی نوں کہیا کہ چل تینوں میں تیرے گھر چھڈ آواں، تے اوہنے اپنا سر آپے ہی کندھ نال مار دتا۔ کڑی دے ماپے روس مظاہرہ کر رہے نیں۔ گلگت بلتستان وچ سیر سپاٹے لئی گئے ہوئے پنجاب دے ضلع راجن پور دا پورا ٹبر ساسی ویلی دے علاقے ہراموش وچ گڈی سنے دریا وچ رڑھ گیا۔ گڈی وچ سوار چھ بندیاں وچوں اک بندے دی لاش نوں ریسکیو 1122 ولوں کڈھ لیا گیا ہے، جس دی شناخت محمد تیمور دے نام توں ہوئی ہے۔ صوبہ خیبر دے راج گڑھ پشور وچ اک کمپیوٹر دی ہٹی اتے ایف آئی اے دی کارروائی۔ جعلی افغانی دستاویز بنا کے دین والا اک ملزم پھڑیا گیا۔ ملزم دے قبضے وچوں جعلی کرنسی، افغان سرکار دیاں مہراں، ویاہ دے جعلی سرٹیفکیٹ تے جعلی جنم پتریاں برآمد کیتیاں گئیاں نیں۔ تہاڈی رائے دی اڈیک روے دی۔ رب راکھا۔